بڑھ گئی چاند تاروں سے کہیں آج کی رات، سبحان اللہ۔ معراج کی شب لائے قرآن سجا کے اللہ نے بلایا ملاقات کی خاطر، سدرا پہ کیا عرض یہ جبریل امین، آگے کا رستہ ہے صرف تیری ذات کی خاطر۔ سبحان اللہ، اونچی آواز ذرا سبحان اللہ۔ سبحان اللہ۔ میرے واجب الاحترام قابل سب تکریم محترم محتشم سامعین بزرگان دین، اللہ کے محبوب صلی اللہ علیہ وسلم ساری کائنات کے سردار امام الانبیاء وجہ کائنات فخر موجودات نبی رحمت للعالمین راحت للعاشقین مراد مشتاقین شفیع المذنبین ساقی کوثر شافی میشر کونین دے سرور انبیاء دے افسر محبوب خدا صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات بابرکات دے معراج پاک دا یہ رجب شریف دا مہینہ ہے، اسے حوالے دے نال اج معراج شریف دے عنوان دا تیسرا جمعہ ہے۔ اس جمعہ شریف دے خطبے دے اندر معراج پاک دی گفتگو پچھلے جمعے دی گل تو آغاز کر کے اگے چلتے ہیں۔ گل یاد ہوئے گی اللہ دے نبی موسیٰ کلیم اللہ نے اللہ دی بارگاہ وچ عرض گزاری، یا اللہ مینوں اپنا دیدار کراؤ، مینوں اپنی زیارت کراؤ۔ فرمایا میرے پیارے تساں میرا دیدار تے میری زیارت نہیں کر سکتے۔ اچھا یا اللہ کیوں؟ اچھا فرمایا پھر بھی کروا دے۔ بار بار اللہ تعالیٰ نے آپ دی بار بار درخواست قبول فرمائی۔ فرمایا اچھا طور پہاڑ تے آ جاؤ، 40 روزے رکھو، 40 دن عبادت کرو، پھر میں اپنی صرف تجلی وکھاواں گا۔ تو اللہ تعالیٰ دے حکم دے مطابق موسیٰ پاک تشریف لے آئے، 40 دن 40 راتاں 40 روزے رکھے، عبادت کی تھی۔ 40 دنوں تو بعد اللہ تعالیٰ نے اپنے پیارے کلیم نو اپنی تجلی وکھائی، بے ہوش ہو کے گر گئے۔ اللہ تعالیٰ دی تجلی دی تاب نہ لا سکے، جس ویلے ہوش آئی اسے تجلی دے دیدار وچ اللہ دے نور ویکھن دے شکر دے اندر اللہ دے نبی پیارے موسیٰ کلیم اللہ نے اللہ تبارک و تعالی دی بارگاہ وچ سجدہ شکر کیتا، یا اللہ تیرا شکر ہے تو اپنے نور دی تجلی وکھائی۔ اللہ تعالیٰ نے فرمایا میرے پیارے کلیم اگر میرا شکر ادا کرنا تے میری توحید تے میرے محبوب دی محبت یہ دونوں چیزاں کٹھیاں کرو تے میرا شکر ادا ہو جائے گا۔ سبحان اللہ، پھر میرا شکر ادا ہوئے گا۔ اچھی آپ ذرا سبحان اللہ۔ سبحان اللہ۔ دونوں چیزاں کٹھیاں کرو پھر میرا شکر ادا ہوئے گا۔ اللہ دے کلیم نے یا اللہ تیری توحید دے نال شکر گزاری واسطے تیرے محبوب دی محبت بھی ضروری ہے۔ فرمایا ہاں یا اللہ کیوں؟ فرمایا لولا محمد صلی اللہ تعالی علیہ وسلم لولا محمد لما خلقت الافلاق والارضین والشمس والقمر ولا ملکا مقربا ونبیا مرسلا ولا ایاک۔ آپ ذرا سبحان اللہ، سبحان اللہ۔ اچھی آنکھوں میں کر سبحان اللہ، اچھی آنکھوں سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لولا محمد لما خلقت الافلاق والارضین والشمس والقمر ولا ملکا مقربا ونبیا مرسلا۔ ہاں میرے پیارے موسیٰ کلیم میری توحید دے نال میرے محبوب دی محبت بھی میری شکر گزارے واسطے ضروری ہے۔ یا اللہ وہ کیوں؟ فرمایا میرے پیارے او اس واسطے اگر میں اپنے محبوب دی امت نو پیدا نہ کردا، میرے پیارے موسیٰ کلیم میں زمین پیدا نہ کردا، آسمان پیدا نہ کردا، میں چند پیدا نہ کردا، سورج تے ستارے پیدا نہ کردا، میں کائنات پیدا نہ کردا، نبی تے ولی تے غوث تے کتب تے ابدال پیدا نہ کردا، میں
نبوت عطا فرمائی، رسالت عطا فرمائی، میں زندگی دی بہار عطا فرمائی، میری توحید دے نال میرے اس محبوب دی محبت بھی ضروری ہے۔ سبحان اللہ سبحان مکین و مکان تمہارے لیے، زمین و زمان تمہارے لیے، سبحان اللہ چنی و چنا تمہارے لیے، بنے دونوں جہاں تمہارے لیے۔ سبحان اللہ آپ کو نا سبحان اللہ اچھی آپ کو کہتے میں سنا ماں نہیں کرنے سبحان اللہ سبحان اللہ سپیکر اندر آ کے پہلو نہیں چلتا پیا، تسی پھر نال چپ ہو گئے ہو۔ اچھی آپ کو سبحان اللہ دے پھر میں بات کروں۔ اچھی آپ کو سبحان اللہ۔ سبحان اللہ فرمایا میرے محبوب دی محبت ضروری ہے۔ یا اللہ کیوں؟ میں تیرا کلیم نہیں، وہ تیرا حبیب، میں تیرا کلیم۔ یا اللہ دے کلیم نے یا اللہ محبوب دی محبت کیوں ضروری ہے؟ یہ جی اسی دنیا دار ایک دوجے تے حسد کرن لگے وہ گل نہیں، اللہ دے نبی موسیٰ کلیم راز دیکھنا چاہتے، راز کی ہے اس گل دے اندر۔ تو یا اللہ میں تیرا کلیم ہاں، محبوب تیرے حبیب نے، یا اللہ فرق دسو، میں فرق جاننا چاہتا۔ فرمایا فرق یہ وے کہ جڑا میرا کلیم ہے، کلیم تے حبیب دے اندر فرق پوچھیا، یا اللہ مینوں فرق دسو۔ جعلتنی کلیما وجعلت محمدا حبیبا، یا اللہ مینوں اپنا کلیم بنایا، محبوب نو اپنا حبیب بنایا۔ فما الفرق بین الکلیم والحبیب، کلیم تے حبیب کی فرق ہے؟ فرمایا میرے پیارے موسیٰ کلیم تے حبیب تے فرق ہے، یعمل برضاء مولا والمولا ویعمل برضاء مولا۔ اس کلیم تے حبیب دے اندر فرق ہے، کلیم ہوئے وہ کم کرے جدے اندر میں راضی ہوا، والحبیب یعمل مولا برضائی، حبیب ہوئے میں وہ کم کرا کہ میرا محبوب راضی ہو۔ سبحان اللہ میں وہ کم کرا میرا محبوب راضی ہوئے، میرا محبوب راضی ہوئے۔ تے محبوب کلیم تے حبیب دے اندر میرے کلیم فرق ہے، کلیم ہوئے کہ جیڑا پہاڑ طور سینہ دے اتے آوے، جلویاں دی تمنا کرے، میں تجلی وخاواں برداشت نہ کر سکے۔ حبیب ہوئے آرام پیا کرتا ہوئے، نبوت والے نورانی بستر تے میں استراحت ہوئے، میں آکھاں میرے محبوب نو جگا کے لے آؤں، میں اپنے محبوب دی ملاقات نہ مشتاق ہوں۔ سبحان اللہ کلیم ایک ایوے پیارا کلیم، تمنا آرزو بار بار یا اللہ دیدار کراؤ، فرمایا نہیں کر سکتے، تجلی وخائی ہوئی برداشت نہ ہوئی۔ تے ایک اللہ دے محبوب نے دیکھو کیسے اللہ تعالی نے اپنے محبوب نو سونے انداز دے نال معراج کروایا، کتنے پیارے انداز دے نال پیارے محبوب نو معراج کروایا اللہ کریم نے۔ فرمایا جدو معراج والی رات آئی، جدو معراج والی رات آئی، اللہ نے فرمایا جبریل جی رب جلیل، فرمایا اج رات عبادت تے ریاضت چھوڑ دیو، تسبیح تے تحلیل چھوڑ دیو، قیام و قعود نہ کرو، رکوع و سجود نہ کرو۔ یا اللہ پھر کی کریے؟ فرمایا اج رات اپنے نورانی پرانو جنت دے زیورات نال راستہ کر دیو، فراشاں نے نور و ضیاء نو آسمان مزین کرن دے آرڈر جاری کر دیو، نور و سرور دیاں محفلاں سجا دیو، جہنم دے اندر تسکین پیدا کر دیو، جنت دے حسن و جمال نو، جنت دی رانائی تے زیبائی نو اج نقطہ عروج تے لے جاؤ، جنت نو سجا دیو، جہنم نو بجھا دیو، عذاب قبر ہٹا دیو، سمندر نو طغیانی تو روک دیو، ہواواں نو ساکن کر دیو، خیمہ افلاک نو اج سیر و سلوک دی اجازت نہیں، ساری کائنات رک جائے میرا محبوب چلے، ساری کائنات
سبحان اللہ سبحان اللہ اور اچھی آخر سبحان اللہ یا اللہ اے کیوں محبوب نو سیر کروائی کائنات روک کے کیوں فرمایا اس واسطے میں چاہنا کوئی میرا بندہ کسے شرقی غربی تو چلن دے انداز نہ سکھے بلکہ میرے سونے محمد عربی تو سکھے سبحان اللہ سبحان اللہ جے والے ہوں دوالے ہوں گل آئی تے گل کرتا جاواں جے آلے ہوں دوالے ہوں اگے پیچھے ہوں جے سجے ہوں کھبے ہوں کوئی بندہ انداز لین دی کوشش کرے گا پھر کسے پاسے ہوں کھوتا کٹ کسے پاسے ہوں لوٹا کٹ کسے پاسے ہوں پیالہ کٹ کسے پاسے ہوں مکالا کٹ خدا دی قسم ہے جے کوئی گل کریے پھر پیندے متھے ہوتے وٹ نہ میرے امیرا غصہ نہ کر غصہ نہ کر جو یہ ایک گندی تے غلیظ تہذیب اے دے تو پیچھے ہٹ آقا دی سنت تے ڈٹ تے پھر جنت دا مالک بن فٹافٹ سبحان اللہ سبحان اللہ میں رویا کردا سا جدوں معراج والی رات آئی اللہ محبوب دی سنت تے شریعت تے عمل نصیب فرمائے جدوں معراج والی رات آئی کائنات نو اللہ نے روک دیتا یا اللہ کیوں روکیا فرمایا اس واسطے کہ کوئی بندہ ادھر ادھر نہ جاوے میرے محبوب دی دہلیز آ کے چومے میرے مدنی کریم تو چلن دے انداز سکھے تے پرواز دی ذمہ داری میرے تو لے لوے سبحان اللہ سبحان اللہ اسی ترقی لبدے کیڑے پاسے ہیں فرمایا میرے محبوب معراج والی جدو معراج والی رات آئی جدو معراج والی رات آئی اللہ نے فرمایا جنت دیاں حوراں نو حکم ہویا فرمایا اپنے نورانی ہتھاں دے اندر جنت دے نورانی برتن لو برتناں دے اندر جواہرات دے پھول رکھو اور قطار در قطار کھڑیاں ہو جاؤ گل پاشی دیاں تیاریاں شروع کر دیو فرمایا حضرت آدم تو عیسیٰ علیہ السلام تک سارے نبیاں نو شوق دے مثال دے سرمے پوا دیو ساری کائنات نو محبت دے عطر نال معطر کرو عشق دیاں خوشبوواں نال مہکا دیو جنت دے وچوں نورانی براق لو سج تج کے جاؤ شب اسرا دے دولا نو چم چم کے تلیاں جگاؤ تے شب اسرا دے دولا دی برات لے آؤ سبحان اللہ ایک وہ پیارا کلیم یا اللہ دیدار کروا نہیں کر سکتے ایک یہ سونا حبیب ہے ایڈے سونے انتظام ہو رہے ایڈے سونے حضرت جبریل امین اللہ کے حکم کے مطابق جنت کے اندر تشریف لے آئے براق لین واسطے جنت بھی تشریف لے آئے جا کے براق لواں جدوں جنت کے اندر آئے آپ نے ویکھیا جنت کے اندر اللہ دے پیارے کلیم اللہ تمنا کر دیں دیدار کرواؤ نہیں کر سکتے محبوب دے انتظام دیکھو فرمایا براق لے آؤ براق لین واسطے گئے جبریل امین عرض کر دیں یا اللہ براق فرمایا جنت دے وچوں جا کے براق لو سجا کے لے آؤ میرے محبوب کو لے آؤ حضرت جبریل امین براق لین واسطے جنت دے اندر تشریف لے گئے آپ نے جنت دے مرغزاراں تے گلزاراں تے بہاراں دے اندر جا کے ویکھیا ایک نہیں دو نہیں 40,000 براق موجود نے ہر براق دی پیشانی تے محبوب دا سونا تے منمونا تے مٹھڑا تے پیارا تے نورانی تے لاسانی نام نامی تے اس میں گرامی نام محمد لکھیا ہوا سبحان اللہ نام محمد پھر میں کیوں نہ آکھاں محمد صلی اللہ علیہ وسلم ایک حرف شوق زبان دی مٹھاس ساواں دی ٹھنڈک دل دی دھڑکن اکھاں دا نور دل دا سرور اے مبارک نام ہی ساڈی حیات اس سر چشمہ حیات تو دوری ساڈی موت کائنات دیاں رنگینیاں دل نشینیاں حور و غلمان دیاں رانائیاں جنت دیاں حسین بنائیاں تے شانائیاں نو کٹھا کیتا جائے تے میرے محبوب دا نام نام محمد بندا ہے سبحان اللہ
ہر براق دی پیشانی تے کی لکھیا؟ محبوب دا نام نامی تے اس میں گرامی نام محمد لکھیا. یا اللہ یہ تے سارے براق ایک دوجے تو ود کے سونے، ہر براق دی پیشانی تے تیرے محبوب دا نام، کیڑا براق لواں؟ فرمایا میرے پیارے وہ ایک براق سائڈ دے اوتے کنارے دے اوتے کھڑا ہویا رو رہا، جا کے وہ دا حال پوچھو، پھر جیویں دل کرے فیصلہ کرو. اللہ دے نبی اللہ دے فرشتے حضرت جبریل امین تشریف لے گئے، ویکھیا ایک براق رو رہا، روئی جا رہا، ہنجو دے دریا بہائی جا رہا. اللہ دے نبی نے اپنا حضرت جبریل امین نے عرض گزاری، یا اللہ اے براق تے جنت وچ کھڑا ہو کے روئی جا رہا، اینو محبوب واسطے فرمایا دے نال گل کرو جواب دے گا. آپ نے فرمایا جنت دے بہاراں تے مرغزاراں تے گلزاراں دے اندر کیوں روئی جا رہا ہے؟ اپنے یاراں دے نال کھیڈدا ہسدا کیوں نہیں؟ کچھ کھاندا پیندا کیوں نہیں؟ روئی کیوں جا رہا؟ آکھے لگیاں والے چپ نہ کر دے، بھاویں دئیے لکھ دلا سے رومن نال وہار انہاں دا کدی کرن قبول نہ. سبحان اللہ. ایس جہان دیاں نظراں تو رہندے آسے پاسے، آزم ایس جہان دیاں نظراں تو رہندے آسے پاسے. سبحان اللہ. اچھی آپ سبحان اللہ. سبحان اللہ. اللہ دے نبی موسیٰ کلیم تے اللہ دے حبیب دیکھو کتنا فرمایا براق سجا کے لے جاؤ. تو کیوں روئی جا رہے ہیں؟ کی گل ہے؟ آخر روئی جا رہے ہیں مینوں سونے محبوب نال عشق ہو گیا تے میں محبوب دے عشق وچ روئی جا رہا. سبحان اللہ. تینوں کیویں ہویا عشق؟ کتھے ویکھیا محبوب؟ آنکھیں ویکھیا نہیں، بن ویکھیا محبوب نال پیار ہو گیا. اچھی آپ سبحان اللہ. بن ڈٹھیا مینوں محبوب نال، ویکھے بنا محبوب نال پیار ہو گیا. کیویں ہویا؟ فرمایا 1000 سال پہلو، توجہ ذرا، کتنا عرصہ پہلو؟ 1000 سال پہلو اللہ تعالی نے سونے محبوب دا ذکر کیتا. اللہ نے فرمایا میرا حبیب ایڈا سونا، ایڈا پیارا، اتنی شان والا، اتنی عظمت والا، اتنی برکت والا، میں اپنے اس محبوب نو عرش معلی تے بلاواں گا. تساں تیار رہو، تھوڑے وچوں ایک نو میں اپنے محبوب دی سواری بناواں گا. تے میں اسے گل وچ روئی جا رہا کہ کیڑا ویلا آئے میں محبوب دی سواری بنا تے محبوب میرے اوتے سواری. سبحان اللہ. میرے اوتے سواری فرما. حضرت جبریل امین نے محبوب دا عشق تے محبت ویکھ کے مجھے بھی خوش سن کہ اس محبوب دی سواری بنا کے، لیکن اے رو رہا سی کتھے محروم نہ ہو جا. تو اللہ دے نبی نے یہ تڑپ اپنا حضرت جبریل امین نے یہ تڑپ دیکھ کے پسند فرما لیا. محبوب دی ذات بابرکات واسطے تیار فرمایا. تیار فرما کے آپ جس ویلے تیار فرما کے اللہ دے حکم دے مطابق 70,000 فرشتیاں نوریاں دے جھرمٹ دے اندر، 70,000 فرشتیاں دے جھرمٹ دے اندر حضرت جبریل امین سرداری کردے ہویا، قافلے دی سالاری کردے ہویا محبوب نو لین واسطے حاضر ہو گئے. یا اللہ محبوب آرام پہ کر لے، میں سونے محبوب نو کیویں جگاواں؟ فرمایا طریقے نہ جگاڑ دے، دبا کے جگانا، آواز دے کے اٹھو، اے طریقہ. فرمایا نہیں جبریل، میرے سونے محبوب نو اج آواز بھی نہیں دینی، میرے محبوب دے
کے بھی نہیں. اج عشق تے محبت تے ادب دی انتہا کرنی ہے. یا اللہ کیویں جگاواں؟ فرمایا میرے محبوب دے مبارک تلویاں دے اوتے اپنے نورانی ہونٹ رکھ دے تے چم چم کے میرے محبوب نو جگانا ہے. سبحان اللہ سبحان اللہ چم چم کے میرے محبوب چم چم کے جگاؤ میرے محبوب نو. اللہ دے محبوب نو جگایا. آپ بیدار ہوئے. اللہ دا حکم اللہ تعالیٰ دا پیغام پہنچایا. تیاری شروع ہو گئی. جس نے تیاری شروع ہوئی پیارے مدنی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات بابرکات وضو فرمان لگے. مالک کریم نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا جنت دا آب کوثر جنت دے یاقوت دے برتن دے اندر لو. اس برتن نو ایک جنت دے تشت دے اندر رکھو. حضرت جبریل امین نے یاقوت دے جنتی برتناں دے اندر آب کوثر دا پانی لیا. ایک تشت ایک پلیٹ جنت دی پلیٹ او دے اندر اس یاقوت دے برتن نو رکھیا. محبوب دے سامنے پیش کر دیتا. صاحب معارج النبوت نے لکھیا جیڑے تشت دے اندر اللہ دے محبوب نو پانی پیش کیتا او دے چاروں کناریاں دے اوتے ایک ایک موتی لگا ہویا سی. اور اتنی چمک والا آسمان دا چند تے سورج زمین نو اتنا روشن نہیں کرتے جتنا وہ زمین تو آسمان نو روشن پہ کرتے سن. سبحان اللہ سبحان اللہ. اے میرے محبوب دے معراج دیاں دیکھو کیڑے سونے انتظام. محبوب نے وضو فرمایا. پیارے مدنی کریم نو امامہ پیش کیتا. حضرت جبریل امین نے ایک صاحب معارج النبوت کتاب دے وچوں یہ گلاں پیا کردا. اس کتاب دے اندر ہے کہ محبوب نو امامہ شریف پیش کیتا. پتہ کیڑا امامہ؟ کاش اج سپیکر چلدا ہوندا انہیں وہ پریشان کرتا سارے موضوع نہیں خراب کرتا ہے. تو کیونکہ تھوڑا پتہ سپیکر دے بغیر گل بنتی نہیں. تو فرمایا امامہ شریف جڑا محبوب بس سے لے آیا گیا امامہ مبارک مقدس مطہر منور پتہ کیڑا سونا. فرمایا اللہ تعالی نے رب کریم نے رضوان جنت نو کینو جی رضوان جنت نو پیارے مدنی کریم دی ذات بابرکات واسطے مخصوص تے خاص امامہ شریف اللہ تعالی نے رضوان جنت نو آدم علیہ السلام دی پیدائش تو پہلو 7,000 سال پہلو محبوب دا مبارک امامہ پیش کیتا. فرمایا اس امامے دے اوتے 40,000 فرشتیاں دی روزانہ دی ڈیوٹی ہے. یا اللہ کی ڈیوٹی؟ فرمایا اس امامے شریف دے کول ہون گے صلاۃ و سلام پڑھن گے احترام تے تعظیم تکریم کرتے ہویا صلاۃ و سلام پڑھتے ہویا زیارت کرتے ہویا وقت گزارتے رہن گے. جدوں میرا محبوب آئے گا پھر میں اپنے محبوب نو مبارک امامہ پواواں گا. حضرت جبریل امین او امامہ شریف لے آئے. 40,000 فرشتے روزانہ احترام کردن صلاۃ و سلام پڑھتے زیارت کردن. معراج والی رات آ گئی امامہ شریف لے آئے. اس امامہ شریف تے اللہ تبارک و تعالی نے 40,000 دے تے نقش و نگار قائم کیتے اپنی قدرت دے نال. 40,000 نقش و نگار ہوتے ہر نقشے دے ہوتے 4 سطراں لکھیاں. پہلی سطر دے ہوتے لا الہ الا اللہ محمد رسول اللہ. دوسری سطر دے ہوتے لا الہ الا اللہ محمد نبی اللہ. تیسری سطر دے ہوتے لا الہ الا اللہ محمد خلیل اللہ. چوتھی سطر دے ہوتے لا الہ الا اللہ محمد حبیب اللہ. یا اللہ اے مبارک امامہ 40,000 نقشے 40,000 نقشیاں دے وچوں ہر نقشے دے اوتے 4 سطراں ہر سطر دے اوتے ہر جگہ دے اوتے محبوب دا نام نامی تے اسم گرامی
4 سطر لکھ کے ہر سطر دے اوتے اپنے محبوب دی نبوت، محبوب دی رسالت، محبوب دی خلت، محبوب دی محبوبیت لکھی. ایک گل سمجھائی کہ لوگو اج میں ساری کائنات دے خزانے تے زمانے، ساری کائنات دے رنگ، ساری کائنات دے نقشے شب اسرا دے طولہ دے سہرے تو وار دیتے. سبحان اللہ. اتنا سونا انتظام محبوب دے لے جان دا. ایک گلی میں یا اللہ دیدار کرواؤ نہیں کر سکتے. ایک سونا حبیب ہے، کیڑے سونے انتظام ہو رہے. پیارے مدنی کریم نے امامہ شریف اپنے سر مبارک تے رکھیا، صاحب معارج نبوت نے لکھیا. پیارے مدنی کریم براق دے کول آئے. جس ویلے براق دے کول آئے محبوب صلی اللہ علیہ وسلم براق تے سوار ہون لگے تے براق شوخی کرن لگا. براق شوخی کرن لگا تے حضرت جبریل امین نے ڈانٹ پلائی. فرمایا براق رک جا، ٹھہر جا، ویکھدا نہیں اج تیرے تے کون سواری پہ کر دے نے؟ ساری کائنات دے اج تو سردار دی سواری پہ بن دیئے. شب اسرا دے، شب اسرا دے سبحان الذی اسرا بعبدہ دے مطلع انوار دی سواری پہ بن دیئے. اوحا الی عبدہ ما اوحا دے صاحب اسرار دی سواری پہ بن دیئے. تنافت اللہ دے علم بردار دی سواری پہ بن دیئے. اج تو قاب قوسین دے تاجدار دی سواری پہ بن دیئے. نا بلکہ اج تو مریضانے اسیان دے طبیب دی سواری پہ بن دیئے. اج تو معدبانے بارگاہ رب العزت دے ادیب دی سواری پہ بن دیئے. نا بلکہ اج تو رب کریم دے سونے حبیب دی سواری پہ بن دیئے. تے شوخی کیوں کرتے ہیں بیو؟ آکھے تاں تے شوخی پیا کردا جو میں دی اونچی ذات دی سواری پیا بندا. میں شوخی کیوں کردا؟ جبریل میری ایک تمنا ہے، میری ایک آرزو ہے، میری ایک خواہش تے حسرت ہے. او کیڑی ہے؟ میں شوخی تاں کیتی میں تھوڑا جیا دنیا نو وکھاواں تے صحیح میرا مقدر ویکھو، میرا نصیب ویکھو، میں کیڑی اونچی ذات دی سواری پیا بندا. اور نال میری ایک تمنا ہے، اللہ دے محبوب تمنا اے وے جدوں دا سنیا روندا رہیا، اللہ نے سن لئی، آپ دی سواری بنا دیتا. یا رسول اللہ کل قیامت والے دن بھی میری سواری کر کے جنت اندر تشریف لے جانا. سبحان اللہ. سبحان اللہ. اور تمنا کیڑی ہے؟ اور تمنا اے وے کہ میں تھوڑی سواری بنا ہے تے اج بھی قیامت والے دن بھی ہے روئی جاوے. روئی کیوں جا رہے ہیں؟ آخے اس واسطے کہ میں تھوڑی سواری بننا ہے. پہلے بھی رو رہا، سواری بڑھن لگا پھر بھی رو رہا، کیونکہ عاشق دا کم رونا دھونا تے بن روڑ نہیں منظوری. دل روے بھاویں روڑ اکھیاں وچ عشق دے روڑ ضرور. سبحان اللہ. وصل ہوئے بھاویں دوری. نیڑے بھی رو رہا، دور سی پھر بھی رو رہا سی. کیوں رو رہا؟ کدی یہ تعلق ٹوٹ نہ جائے. قیامت والے دن بھی میں تھوڑی سواری بننا چاہتا. اللہ دے حبیب نے فرمایا تیری میں تمنا پوری کی تھی، کل بھی میرا تیرے نال وعدہ ہے میں تیری پشت دے اوتے سوار ہو کے جنت وچ جاواں گا. اللہ دے محبوب معلوم ہوا جڑا تڑپ والے ہون، تمنا والے ہون، انہاں نو کدی اللہ تے اللہ دے محبوب محروم کر دے نہیں، محروم کر دے نہیں. محبوب سوار ہون لگے. جس ویلے محبوب سوار ہوئے ہن پیارے مدنی کریم رون لگے. پیارے محبوب رو پے. آپ دی اکھاں چوں ہنجو آ گئے، آپ پریشان ہو گئے. یا جبریل امین نے عرض گزاری، یا رسول اللہ اج تے خوشی دا موقع،
آج تے رب کریم نے بلایا اتنے سونے انتظامات فرما کے، کیوں رو رہے ہو؟ فرمایا جبریل اللہ نے بلایا عرش معلی تے، میری دہلیز تے میرے دروازے تے سج دھج کے سواری آ گئی، 70 ہزار دے فرشتیاں دے جھرمٹ اندر مینوں لین واسطے نورانیاں دی مقدس تے منور جماعت آ گئی، تے میں سواری تے سوار ہویا تے مینوں خیال آ گیا اپنی امت دا۔ سبحان اللہ، کل قیامت سبحان والے اللہ، دن اچھی آکو سبحان اللہ، سبحان اللہ۔ میری امت اپنی قبراں چوں جدوں باہر آن گے، انہاں نے بھی تے بڑی مسافت کرنی ہے لمبی، ایک کیویں کرن گے تے اتنا لمبا سفر؟ اللہ نے فرمایا جبریل محبوب نو آکھو یا رسول اللہ اساں تہاڈیاں ایویں دعاواں سن لئیاں، اے بھی اساں محبوب تہاڈی سن لئی، کل قیامت والے دن جڑے محبان محبوب ہون گے عشاق مصطفیٰ ہون گے، جڑے محبوب دے منن والے صاحب ایمان اور ایمان والے محبوب دے امتی ہون گے، فرمایا محبوب پریشان نہ ہوو، جدوں کل قیامت والے دن انہاں نوں قبراں تو اٹھاواں گے، انہاں دی قبر دے اوتے بھی اسی طرح سواری موجود ہوئے گی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ یہ دن ہوگی انشاءاللہ اگلے جمعہ شریف اللہ تعالیٰ دی بارگاہ